یا نساء النبی لستن کأحد من النساء صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھئے الصلاۃ وَعَلَىٰ آلِكَ وَأَصْحَابِكَ يَا حَبِيبَ اللَّهِ الصَّلَاةُ مُذْنِبِينَ وَعَلَىٰ آلِكَ وَأَصْحَابِكَ يَا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رمضان المبارک کا دوسرا جمعۃ المبارک ہے۔ ایک روایت کے مطابق 5 رمضان شریف کو، دوسری روایت کے مطابق 10 اور تیسری روایت کے مطابق 11 رمضان شریف کو ام المؤمنین سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ عنہا وصلاۃ اللہ وسلام اللہ علیہا کا یوم وصال ہے۔ اسی نسبت سے آج کے خطاب میں میں اور آپ مل کر اماں جی حضرت خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا کی بارگاہ ولایت و صحابیت میں ہدیہ محبت و عقیدت پیش کریں گے۔ ایک بات یاد رکھیے گا کہ بحیثیت رسول خدا، بحیثیت محبوب خدا سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جسمانی اور نفسانی خواہشات سے پاک ہیں، کیونکہ نبوت اور رسالت نفس کی خواہشات سے پاک ہوا کرتی ہے، لیکن پھر بھی بِإِذْنِ اللہ تعالی بحکم خدا بند عظیم رسول عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے امت مسلمہ کی ماؤں، بہنوں، بہو بیٹیوں کی فلاح کے لیے ان تک قوانین شریعت خدا و مصطفیٰ بہم پہنچانے کے لیے، سادہ الفاظ میں کہنے امت مسلمہ کی بیبیوں کے لیے دین کو آسان بنانے کے لیے سرکار کائنات نے 11 بیبیوں سے شادی فرمائی، اور وہ 11 بیبیاں زمانے کی بیبیوں سے، عورتوں سے جدا کر دی گئیں۔ میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن ارشاد فرما رہا ہے، بلند آواز نال سبحان اللہ۔ اللہ کرے تو انہوں روزہ نہ لگے، کہہ دیو سبحان اللہ۔ اللہ پاک دا پیارا قرآن 22واں پارہ سورہ احزاب دی آیت نمبر 32 دا کچھ حصہ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، یا نساء النبی لستن کأحد من النساء۔ کریم جل شانہ بوسیلہ مصطفیٰ سرکار کائنات دی ازواج نو ڈائریکٹلی قرآن وچ مخاطب کر کے ارشاد فرما رہے ہیں، یا نساء النبی، اے نبی دیو گھر والیو،
لستن کأحد من النساء کائنات دی عورتاں وچوں کسے بھی عورت ورگیاں تسی نہیں مطلب کہ وہ کتنی ہی بڑی کوئی زاہدہ ہووے عابدہ ہووے تہجد گزار ہووے کوئی بی بی جتنی مرضی پرہیزگار ہووے نبی دے نکاح وچ آن والی ہو تہاڈیاں جتیاں نال لگی ہوئی خاک دے ذریاں دی ریش بھی نہیں ہو سکدی حضرات او خوش نصیب بیبیاں جنہاں نو اللہ پاک نے جداگانہ شانہ تے حیثیتاں عطا فرمائیاں انہاں 11 خوش نصیب بیبیاں جو سب تو پہلے اے جداگانہ حیثیت اور جداگانہ شان تے عظمت تے آبرو تے عزت جس بی بی دے حصے چاہیے تیری میری روحانی ماں اماں خدیجۃ الکبریٰ ہے آپ کا نامی اس میں گرامی ہے خدیجہ بعض نے خدیجہ بھی پڑھے ہے مصغر بنا کے لیکن معروف ہے خدیجہ خدیجہ آپ دے القاب بچوں ایک لقب الکبریٰ وڈیاں عزتاں والی اور اے آپ دا لقب ایسا لقب ہے کہ آپ دے نام دا حصہ بن چکے ہے آج تک مسلمان اور قیامت تک مسلمان یاد کر دے رہن گے اماں جی نو تے خدیجۃ الکبریٰ کہہ کے یاد کر دے رہن گے اماں جی سلام اللہ علیہا آپ دا ایک لقب سیدۃ قریش قریش دی سردار یا پھر بالفاظ دیگر با روایت دیگر سیدۃ نساء قریش قریش دیاں بیبیاں دی سردار سبحان اللہ اچھی آواز نال اور آپ دی کنیت ام القاسم قاسم دی ماں سرکار کائنات دا صاحب زادہ جناب قاسم رضی اللہ عنہ علی جدی ہی علی ابی ہی علی امی ہی و علیہ السلام جناب قاسم دے والد ہون دی حیثیت نل سرکار دی کنیت ابو القاسم اور ماں ہون دی حیثیت نل اماں خدیجہ دی کنیت ام القاسم آپ دے والد گرامی دا نام خویلد اور آپ دی اماں دا نام فاطمہ بنت زائدہ آپ دا تعلق خاندان قریش دی شاخ بنو اسد بن عبد العزہ دے نالے جناب قصی تے جا کے اماں خدیجہ پاک دا سلسلہ نسب سرکار عالی وقار نل جا مل رہے نہیں سمجھ آئی تے سوکھا کر کے تنویر سمجھا دیواں ان سمجھو پتر کہ جناب قصی تے جا کے جیڑا دادا محمد مصطفیٰ دائے اوئی دادا اماں خدیجۃ الکبریٰ دائے خاندانی شرافت آپ دے حصے چاہیے اس تو علاوہ بھی آپ نو زمانہ جاہلیت وچی لفظ طاہرہ نل آپ دی شخصیت نو تعبیر کیتا جاندہ سی طاہرہ دا معنی پاک پاکیزہ کردار والی زمانہ جاہلیت وچ بھی لوگ آپ نو طاہرہ کہہ کے پکار دے سن آپ دے ابا جی جناب خویلد مکے دے بہت بڑے تاجر سن کہ مکے دے اکثر و بیشتر لوگ تاجر سن وہ دی وجہ پتہ کی سی مکے دی زمین سی پتھریلی سنگلاخ چٹانہ والی ایتھے کھیتی باڑی ممکن نہیں سی لہذا مالدار لوگ چیزاں لے کے دوسرے ملکاں چ علاقیاں چ ویچ دے سن ایک علاقے چو چیزاں لئیاں دوسرے علاقے چوں جا کے او چیزاں ویچ دیتیاں ہور خرید لئیاں انہوں ہی بزنس کیا جاندہ ہے کاروبار اے لوگ تجارت پیشہ سن قرآن حکیم نے بھی اشارہ کیتا ہے 30ویں پارے دی سورہ قریش دے اندر لِإِيلَافِ قریش ایلافہم رحلت الشتاء والصیف اللہ فرماندہ ہے اسی رغبت دلائی سی قریشیاں نو وہ جاڑے اور گرمی دے موسم میں دو تجارت دے قافلے لے کے جاندے سن یعنی ایک سخت سردی دے موسم چ قافلہ جاندہ سی قافلہ مطلب مکے دا پورا قافلہ جدے چھوٹے چھوٹے قافلے مختلف لوگاں دے ہوندے سن اور ایک سخت گرمی دے موسم یہ دوسرے ملکاں جا کے تجارت کر دے سن سردی والا قافلہ یمن ول جاندہ سی تے گرمی والا قافلہ شام ول جاندہ سی علامہ مفتی عبدالحق محدث دہلوی علیہ الرحمہ نے اشیعۃ اللمعات فی شرح مشکات چ لکھے ہے عرب لوگ خانہ کعبہ شریف دی سجی سائیڈ دے علاقیاں نو لفظ یمن نل تعبیر کر دے سن اور کھبی سائیڈ دے سیکٹرز نو علاقہ جات نو لفظ شام نل تعبیر کر دے سن یعنی سخت سردی دے جاڑے دے موسم وچ خانہ کعبہ دے سجی سائیڈ والنو علاقیاں والنو
مکے دے تجارتی قافلے جاندے سن تے سخت گرمی دے موسم خانہ کعبہ دے بائیں سائیڈ تے جڑے علاقے واقع سن انہاں والنوں مکے دے لوگاں دے تجارتی قافلے جاندے سن تے بی بی خدیجہ الکبریٰ بھی مالدار خاتون سن آپ دے بھی قافلے جاندے سن بی بی خدیجہ پاک نل تقدیر نے دو واری ستم ظریفی تقدیر دی ویکھے ہو دو واری انہوں اگر مزاق کما تے غلط نہیں ہوئے گا لیکن تقدیراں اللہ لکھ دے اللہ دیاں حکمتاں اللہ ہی بہتر جان دے سانوں لگ دے کہ ساڑھے تے غم دا دور آیا ہے لیکن اے اللہ جان دے کہ اس غم تو بعد اللہ نے خوشیاں دینیاں ہوندیاں نے بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ و سلام اللہ علیہ نو خوشخبریاں پہلے ہی مل دیاں رہیاں سن مثلا سبل الہدا والرشاد امام صالحی دی کتابے دے اندر لکھیا ہویا ہے لڑک پندی عمر وچ جناب خدیجہ قریش دیاں بیبیاں تے بچیاں لڑکیاں دے نال محوے طواف خانہ کعبہ سن ایک یہودی آیا آکے کہندے یا نساء قریش اے قریش دیو بیبیو پرانیاں کتاباں دا دیتا ہویا میرا علم دس دے کہ تواڈے علاقے چ ایک نبی آئے گا جدا نا احمد مجتبہ محمد مصطفیٰ ہوئے گا آئے گا ساریاں تو بعد پر ہوئے گا نبیاں دا سردار تواڈے وچوں جیڑی بی بی او دے نکاح وچ آئی اونوں 7 واری سلام او دیاں عزتاں نو قیامت تک لوگ سلام کردے رہن گے بی بی خدیجہ نے جدوں یہ گل سنی نا دل وچ ہوک اٹھی کاش کدرے اے عزت تے اے برکت میرے حصے وچ وی آ جاوے اچھی آواز نال سبحان اللہ حضرات وقت گزردا گیا چونکہ آپ دی شادی دی عمر ہو گئی سی والدین نے شادی کر دی تھی ابو حالہ مالک بن زرارہ تمیمی نال کچھ عرصہ زندہ رہے اللہ پاک نے 2 بیٹے دیتے ایک دا نام حالہ ایک دا نام ہند حالہ بھی صحابی رسول بنے اور ہند بھی صحابی رسول بنے اے حالہ وہی بچہ ہے جڑا سرکار نو ایک باری ملن واسطے آیا سرکار آرام فرمانے حالہ اندر آئے تے سرکار نو ابو جی کہندے سن یا ابھی کہہ کے جدو پکارے آنا نبی پاک علیہ السلام نے اکھاں کھولیاں حضور نے باواں کھول دیتیاں بی بی خدیجہ دا بیٹا جدو سرکار دے سینے لگیا سرکار نے 3 واری فرمایا حالہ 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 مطلب کہ جویں اسی پیار نال کہنے ہیں جویں کوئی بچہ کوئی منڈا میں نو ملے ندیم ملے میں کہاں او مسٹر ندیم ندیم صاحب 4-5 باری کہہ دے ماں یعنی اے ندیم نال میری محبت ہوئے گی اے پیار دا اظہار ہوئے گا اور جناب ہند نے بھی کلمہ پڑھیا پھر اے جناب خدیجہ دا شوہر وفات پا گیا دوسری مرتبہ پھر شادی کی گئی عتیق مخزومی نام دے بندے نال ایک بیٹی اللہ نے دیتی جنہ دا نام ہند یا ہندہ رکھیا گیا اے بھی صحابیہ رسول نے حضرات اے بھی شوہر وفات پا گیا بی بی خدیجہ دا دل ٹوٹ گیا آپ نے اپنی پوری توجہ اپنے کاروبار وال لگا دیتی مکے وچوں آپ دی تجارتی قافلے نکل دینے جتنا مال سارے قریشیاں دے قافلیاں وچ ہوندا ہے او دے نالوں بہتا مال بی بی خدیجہ دے کلے قافلے وچ ہوندا ہے بی بی خدیجہ قریشیاں نال پیار کرن والیاں اہل مکہ نال پیار کرن والیاں اہل عرب تے اہل عجم نال پیار کرن والیاں تائیں تے آپ نو ملکۃ العرب کیا جاندہ یعنی عرب دی ملکہ اسی واسطے میں لکھی ہے مکے کی رانی ہے بی بی خدیجہ آج میں دبکے نہیں مارنے کروں ہی خوشگوار موڈ چاہیاں میں ویکھنا ہے کہ پیار نل کتنی ایک جلدی تسی بول دے ہو مکے کی رانی ہے بی بی خدیجہ مکے کی رانی دیاں پنڈاں تواڈے نام اگر میں اماں خدیجہ نو مکے دی رانی کہاں پھر بھی ٹھیک ہے اگر میں عرب دی رانی کہاں پھر بھی ٹھیک ہے رانی دا معنی پتر خرم ہوندا ہے ملکہ رانی دا معنی ہوندا ہے بادشاہ دی بیوی اوے جناب سیدہ خدیجہ نبی پاک دی زوجہ نے میں محمد دی رانی کہاں پھر بھی صحیح ہوئے گا جے میں جنت دی رانی کہاں رحمان صاحب غلط پھر بھی دیا مکے کی رانی ہے بی بی خدیجہ بابا مکے کی رانی جا
مکے کی رانی مکے کی رانی ہے بی بی خدیجہ مکے کی رانی ہے بی بی خدیجہ مکے کی رانی ہے بی بی خدیجہ کرم کی نشانی ہے بی بی خدیجہ کیا کہنے تواڈے مکے کی رانی جا کرم کی نشانی چس آ گئی یار کرم کی نشانی جا کرم کی نشانی رواں سلسلے ہیں کرم کے جو اب تک رواں سلسلے ہیں کرم کے جو اب تک رواں سلسلے ہیں کرم کے جو اب تک وجہ روانی ہے بی بی خدیجہ بولیے وجہ روانی خدیجہ مکے کی رانی اللہ تعالیٰ نے اماں خدیجۃ الکبریٰ نو ہر چیز تو نوازی ہے 2 مرتبہ بیوگی دا داغ مل چکی ہے 2 مرتبہ بیوگی دا داغ مل چکی ہے 3 بچیاں دی ماں نے باقی سارا کچھ ہے وے پر اندر ہی اندر آپ نو غم چٹی جا رہی ہے حضرت بی بی حلیمہ ساتھ حضرت بی بی خدیجۃ الکبریٰ بنت خویلد پاگل ضرورت رہندی ہے امانتدار نوجواناں دی جڑے تجارت وچ ہنر رکھ دے ہومن طبیعت وچ امانت تے دیانت دے عنصر رکھ دے ہومن ادھر نبی کریم علیہ السلام دی عمر شریف 20 تو 23 سال دے درمیان ہو گئی جناب ابو طالب نے اپنی بہنات کانل مشورہ کیتا ہن چاہیے اسی اپنے مرحوم و مغفور بھائی جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ و علیہ السلام دے بیٹے نو ہن کسے کام کار تے لائے اپنے پیراں تے کھلون جوگا ہو جائے ایدی شادی دی عمر ہو گئی ہے جوانی مانے اللہ انہوں خوش رکھے انہوں دے پیراں تے اپنی زندگی دے وچ کھڑا کر جائیے آپ نے جناب حضرت رسول کریم نو بھلایا فرمایا بیٹے میرے آتے تیری پھوپھی آتے کا دا مشورہ ہے وے تینوں کسے بزنس تے لا دائیے انجوے کہ خدیجۃ الکبریٰ ملکہ عرب بڑی سخی بی بی دے قافلے جاندے نے مکے وچوں سارے علاقے آندے اندر ہنویوں دا گرمیاں والا قافلہ جان والا ہے اگر تم آنکھیں اسی گل کریے تینوں قافلے دے نال بھیجیے واپس آئیں گا مزدوری ملے گی اجرت ملے گی نبی کریم نے اظہار رضا فرما دیتا ادھروں حضرت بی بی خدیجۃ الکبریٰ ایک رات ستیاں امام رہاوی جامع الموجزات فی سیار خیر البریات وچ نقل کر دینے اکھاں بندویاں تقریر دا دروازہ کھل گیا خواب وچ ویکھیا آسمانہ دا سورج میرے ویڑے وچ اتر آیا ہے آسمانہ دا سورج میرے ویڑے وچ اتر آیا ہے اور سورج دی وجہ تو صرف میرا ویڑا ہی نہیں مکے دی ساری وادی جگمگ جگمگ کا اٹھی ہے جناب بی بی خدیجہ جدوں بیدار ہوئیاں تے جناب ورقہ بن نوفل جڑے بہت بڑے عیسائی عالم سن رشتے وچ حضرت بی بی خدیجہ دے چچا زاد بھائی بھی سن کتب سماویہ دے کاتب بھی نے حافظ بھی نے تے عالم بھی نے یو ورقہ بن نوفل جنہیں میرے آقا دی نبوت دیاں گواہیاں دیتیاں یو ورقہ بن نوفل جدوں فوت ہو گیا نبی پاک نے فرمایا لوگو میں اپنی چشم رسالت دینال سبز جوڑا پاکے ورقہ بن نوفل نو جنت چٹیل دیاں ویکھے آجے
بہت شکریہ نبیان دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیش گوئی کی تھی اے بندہ جنتی ہے کیونکہ انہیں حضور تے ایمان لے آندہ سے ورقہ بن نوفل کتب سماویہ دا عالم تے حافظ حضرت بی بی خدیجہ دا چچیرا بھائی آپ دے کول چلیا گیا جا کے کہہ دیا نے بھئیا رات دی بڑی پریشانہ خواب دیکھے ہے میرے ویڑے وچ آسمان دا سورج اتر آیا ہے جدن ہر پاسے روشنی ہی روشنی ہو گئی ہے میرے خواب دی تعبیر دسو ورقہ مسکرا کے کہہ دیا نے بہن خدیجہ تیرا ایک خواب پریشان تے حیران کرنے والا خواب لے ایتے خوشیاں دا مستقبل دیاں آن والیاں مسرتاں دا شادمانیاں فرحتاں تے راحتاں دا پیش خیمہ تیرا ایک خواب دسدا ہے تو تیسری مرتبہ پھر دلہن بڑھیں گے ایس مرتبہ تیرا لاڑا کوئی عام انسان نہیں ہوئے گا نبی آخر الزمان ہوئے گا کیا بات ہے ایس مرتبہ تیرا لاڑا عام انسان نہیں رسول آخر الزمان ہونگے بی بی خدیجہ دے دل چ جل ترنگاں بج اٹھیاں مسکرا کے کہندیاں نے اچھا وہ کیڑے علاقے چ ہونگے کالا میں مکہ ورقہ ہس کے کہندا ہے وہ شہزادہ مکی ہوئے گا ملک صاحب اچھی آواز نال سبحان اللہ بہت شکریہ خدیجہ مسکرا کے استفسار کر دیا نے کیڑے خاندان وچ ہوئے گا قال من قریش ورقہ ہنس کے کہندے بہن خدیجہ او قریشی شہزادہ ہوئے گا بی بی خدیجہ پوچھ دیا نے قریش دی کیڑی شاخ وچوں ہوئے گا قال من بنی ہاشم مسکرا کے کہندے ہاشمی صاحبزادہ ہوئے گا بی بی خدیجہ اپنے کلیجے تے ہاتھ رکھ کے کہہ دیا لے میرا دل اچھل جائے گا ویر ورقہ بن نوفل بس آخری گل دستے مسموح او دا نام کی ہوئے گا ورقہ بن نوفل ہس کے کہندے بہن خدیجہ تو ساری گلہ بچی جا دیئے چل کی یاد کریں گی میں تینوں داسی دینا اسمہ محمد اچھی آواز نہ او دا نامی اسم گرامی محمد ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم بی بی خدیجہ نے جدویں خوشخبریاں سنیاں حضرات گرامی خوشیاں اپنے دل چ سنبھال کے جناب خدیجہ اپنے آستانے تے آ گئیاں وقت گزردہ رہا ادھروں جناب ابو طالب تے بی بی آتکا نے مشورہ کر لیا بی بی خدیجہ دے تجارتی قافلے نل ساڑے پتیجے نو بھیجنا چاہیے ادھروں بی بی خدیجہ دے کنائی چ شورتاں پہنچیاں وہ جڑی راہب نے خوشخبری سنائی سی اس خواب دے سچے ہون دا ویلا قریب آ رہے ہیں بی بی خدیجہ دے کن تک شورت پہنچی خاندان قریش دی شاخ بنو ہاشم دے چک شہزادہ ہے جدا نام محمد ہے ایڈیاں اچھیاں شانہ والا ہے اور جتھے چلا جاوے لوگ نعرہ مار کے کہندے نے صادق آ گیا ہے امینہ صادق آ گیا ہے امین آ گیا ہے ہمیشہ لوگاں دا بھلا کرن والا او درد والیا دے درد چنن والا او غم دے ماریاں ہویا نو سینے لان والا نبی پاک دی تعریف سنی بی بی خدیجہ ادھروں پیغام بھیجن دی کوشش وچ نے ادھروں او پیغام بھیجن دی کوشش وچ نے بالآخر حضور بی بی خدیجہ دے سامنے پہنچ گئے بی بی خدیجہ نے دو ٹوک گل مکائی کہندیاں نے اے محمد ابن عبداللہ ابن عبدالمطلب تو قریش دا شہزادہ ہے بنو ہاشم دا چشم و چراغ ہے تیرے نال بہتیاں گلاں نہیں کرنیاں سانو مزدور بڑے پر تینوں اسی مزدور نہیں سمجھ دے اے دواری ساڈا قافلہ تجارتی قافلہ لے کے تو جاویں گا اساں تینوں رعایت دیواں گے اساں تینوں رعایت دیواں گے باقی مزدوراں نو اسی اننے درہم تے اننے دینار دینے آ پر تینوں کھلی چھٹی ہے جدوں تجارتی قافلہ لے کے واپس آئیں جو دل کرے سانو دے جائیں تو دل کہے کر لے جائے
صدقے جاواں نبی پاک علیہ السلام نے تیاری کر لئی، قافلہ تیار ہو گیا اسی جامع مسجد دے اندر۔ کچھ سال پہلے چونکہ اے میں واقعہ علا وجہ تفصیل ڈیٹیل نل بیان کر چکے ہیں، اس واسطے آج میں تفصیل وچ نہیں جانا، اختصار نل بی بی خدیجہ الکبریٰ دا جدوں قافلہ ٹرن لگا اپنے غلام میسرہ نو پراں کر کے کہندیاں نے اے خزیمہ منڈا بھی تیرے نال روے گا، تسی محمد دا خیال رکھنا ہے، محمد ابن عبداللہ نو تکلیف نہیں ہونی چاہیے، نلے تسی نوٹس کرنا ہے آکے منو خبر دینی ہے، محمد اٹھ دا کنجے، محمد بیٹھ دا کنجے، محمد کھان دا کنجے، محمد پی دا کنجے، یہ دی نشست و برخاست دا عالم منو دسنا ہے، یہ دی سون تے جاگن دا عالم منو دسنا ہے، یہ دی بزنس دا طریقہ کار منو دسنا ہے، لوکانل گفتگو دا طریقہ کار منو دسنا ہے، میسرات خزیمہ حضور دے نال نال ایک گل عرض کر کے اگلے واقعے وال جانا چاہواں گا۔ حضرات گرامی قافلہ ٹردا جدوں ملک شام دے شہر بصرہ یا بصرہ وچ داخل ہون لگا، قریب ایک وڈا سارا دیر مذہبی عبادت خانہ عیسائیاں دا، عیسائیاں دے عبادت خانے دی چھت تے بیٹے توجہ کرنا ذرا، ایک عالم کھلوتا ہے عیسائیاں دا راہب جدا نام نستورہ بحیرہ راہب، بڑھے راہب، آن جہانی راہب، بحیرہ دا جانشین ہے۔ اے بحیرہ کون ہے؟ جدو 12 سال دی عمر وچ چچا ابو طالب دے نال سرکار گئے سلا، اس بحیرہ نے مصطفیٰ کریم دیاں آنکھاں ویکھ کے کیا سی، اور درختاں نو آپ دے سامنے چک دیاں ویکھ کے کیا سی، پتھراں نو آپ دے درود و سلام پیش کر دیاں ویکھ کے تے سن کے کیا سی، اور لوگوں سن لو میری پیش گوئی، اے 12 سال دا منڈا محمد اللہ دا آخری نبی بن گیا۔ اے 12 سال دا نوجوان، اے قریشی، اے ہاشمی شہزادہ، اے مطلبی شہزادہ، اے ابو طالب دا یتیم بھتیجا، اللہ دا آخری نبی بڑھ کے آیا جے دے اعلان نبوت دا انتظار کرو۔ صدقے جامع نستورہ مکان دی دیر دی کلیسا دی چھت تے چڑھ کے کھلوتا ہے، گویا سرکار دا انتظار پیا کر دے، اکھاں وچ اڑی کے زبان حال نل پیا کہندے راہ وچ اڑکانگے او آوے یا نہ آوے۔ چپ نہیں رہی دا یار، بول دئی دے بولن والی گالتے کہ راہ وچ اڑکانگے او آوے یا نہ آوے، اج سکھ متران دی ودھیری کیوں دلڑی اداس گھنیری، لوں لوں وچ شوق چنگیری، اج نینا لائیاں کیوں جھڑیاں، راہ وچ اڑکانگے او آوے یا نہ آوے، راہ وچ اڑکانگے او آوے یا نہ آوے، راہ وچ اڑکانگے او آوے یا نہ آوے، محبوب دی مرضی گل لاوے یا ٹھکرا وے، ہاں دل بر دے مرضی گل لاوے۔ نستورہ راہب حضور دا انتظار پیا کر دے، جدوں قافلہ قریب آیا ہو، نستورہ راہب نے ویکھیا بدلی حضور تے چھایا کر رہی ہے، نستورہ حیران ہو کے اکھاں سکیڑ کے ہاتھ دا چھاج اکھاں اتے رکھ
کے ویکھدا پیا نبی کریم قریب آئے قافلے تو وقت ہوئے قریب ایک درخت پرانا درخت ٹونڈ مونڈ اتے کوئی شاخ نہیں کوئی پھل نہیں کوئی پھول نہیں کوئی پتا نہیں کوئی شادابی نہیں کوئی ہریالی نہیں سرکار آ کے جدوں اس درخت دے قریب یعنی دے کول دے تھلے کھلو دے اس ٹانڈے اتے ہریالیاں آنیاں شروع ہو گئیاں شاخہ نکل آیا شاخہ تے پتے لگ گئے پھول تے پھل لگ کے ہواواں نل اٹکے لیاں کرن لگ پے نستورہ جلدی نل تھلے اتریا سرکار دے کول آیا کہن لگا اے محمد ابن عبداللہ میسرہ نے تیرا سارا تعارف میں نو کروا دیتا ہے اگر ناراض نہ ہو میں تیری پیٹھ تو تیری پشت تو کپڑا چوکے ویک سکتا سرکار نے اس بات سے ہلایا جدوں حضور دا کرتا اٹھایا مہر نبوت ویکھے سامنے آکے قبالہ بین عینے اور نبی پاک دے دوما اکھاں دے درمیان متھے اتے ہونٹ راکے چوم کے کہندے سونیا آمنتو بھی کا میں تیرے تے ایمان لے آیا ماں اور جدید رسالت تے میلاد دیاں خوشخبریاں عیسیٰ ابن مریم سنان دے گئے نے او احمد و محمد تو ہوئی وہ احمد اور وہ محمد تم ہی تو ہو صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم حضرات میسرہ ہونے ساریاں گلہ نوٹس کردہ رہا خزیمہ بھی نوٹس کردہ رہا ان قافلہ اگے گیا شام دی منڈی وچ گیا سودا جدو تے ہون لگا ایک تاجر ایک بزنس مین اگے آکے کہندے اے بائیاں تیاں سالان دا منڈا کونے کسے نے آکھیا اے مکے وچوں آیا اے مشہور تاجر مشہور مکے دے سردار ابو طالب دا بھتیجا ہے بی بی خدیجہ دا مال لے کے آیا ہے جدوں سرکار دا تعارف کروایا حضرات کسے گال تے کہن لگا تیرے اس سودے نو میں تاں خریداں گا جے تو لات تے منات تے عزا دی قسم چکے سرکار نے فرمایا چل میں نہ لات دی قسم چکنی ہے نہ منات دی قسم چکنی ہے نہ عزا دی قسم چکنی ہے اور جدوں قسم چکاں گا وحدہ لا شریک اللہ دی کھاماں حضرات تاجر ایک دوسرے ویخ دینے تے جناب والا اے تاجر مسکرا کے کہندے اچھا بھی کوئی گل ہے ویس تاجر منڈے ویچ میسرہ نے بھی گلہ نوٹس کی تیاں حضرات گرامی منافع لیا سودے ویچے سودے خریدے تے قافلہ واپس ہے مختصر کر رہے ہیں ادھروں مکے دی سرحد ویچ قافلہ جدوں انٹر ہون لگ گئے بی بی خدیجۃ الکبریٰ اپنا سامان اپنا قافلہ اپنے قافلے دے لوگاں دا استقبال کرنے واسطے مکے دی سرحد تے اپنیاں کنیزاں تے سہیلیاں نو لے کے کھلوتیا لے جدو قافلہ آندہ نظر آیا اگے اگے تیرا تے میرا آقا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور بی بی خدیجہ نے ویکھیا تے حیران رہ گئیاں دو پرندیاں نے اپنے پران دی چھتری بنا کے سرکار تے سایہ کیتا ہویا ہے خدیجہ سمجھ گئیاں او یہودی دی گل سچی سی او برکہ بن نوفل عیسائی عالم دی گل بھی سچی سی اے پرندے ہر کسے دے سر تے سایہ نہیں کر دے اے ہووے نہ ہووے اللہ دے بھیجے ہوئے فرشتے نے جڑے آخری نبی دے سر تے چھتری بنا کے سایہ پہ کر دینے بی بی خدیجہ آپ دے دل وچ حضور دا اکرام تے حضور دے عزت بیٹھنی شروع ہو گئے نبی پاک علیہ السلام دا استقبال کی قافلہ جدوں آ کے ٹھہر گیا حویلی وچ بی بی خدیجۃ الکبریٰ نے میسرہ تے اپنے غلام خزیمہ نو بلایا ہاں میں بچیوں سناؤ کہندے نے اے ملکہ عرب تینو کی دسیے محمد ورگا تاجر اج تک کسی نہیں ویکھیا او دا بولنا کمال او دا ٹھہرنا کمال او دا رکنا کمال او دا کھانا کمال او دا پینا کمال اسی اکھاں دے نال ویکھیا او جانورانو چابک مار مار کے اٹھائی دے ہنٹر تے گھوڑے مار مار کے دوڑائی دے پر محمد جس اونٹ تے بھی بہ جاندا سی نہ اٹھان دی لوڑ پیندی سی نہ بٹھان دی لوڑ پیندی سی نہ دوڑان دی لوڑ پیندی سی محمد اکھ دا اشارہ بھی نہیں
سی کردا اشارے تو پہلے اونٹ جتھے بہنا ہوندا سی بہ جاندا سی اشارہ کردا ہی نہیں سی اشارہ کرن تو پہلے وہ جتھے اٹھنا ہوندا سی اٹھ پیندا سی جتھے رکنا ہوندا سی اوتھے رک جاندا سی اور اونٹ محمد دیاں گلاں انج مندے نظر آئے نے او جویں بادشاہاں دیاں گلاں نوکر تے غلام مندے جے میں بادشاہاں دیاں گلاں جے میں مالکاں دیاں گلاں غلام تے کنیزاں تے نوکر چاکر مندے نے صدقے جاواں بی بی خدیجہ کہندیاں نے ہور کوئی گل سناؤ محمد عربی دی حضرات خزیمہ کہندے اسی اے وی ویکھیا جدوں لوکاں نے تاجراں نے آکھیا قسم چک نے آکھیا میں بتاں دی قسم نہیں چکنی او جھوٹے خدا نے میرا رب اللہ وحدہ لا شریک بی بی خدیجہ رو پئیاں کہندیاں نے ہور کوئی گل سنا حضرات میسرہ کہندہ ہے رستے وچ ایک راہب نستورہ نے ایدہ متھا چوم کے آکھے آئے اللہ دا آخری نبی بی بی خدیجہ نے واہ واہ زندہ باد زندہ باد قاری ابراہیم اتاری صاحب آپ آئے بہار آئی کیا بات ہے ویکھو اے ہندے نے حاضر دماغ سامعین میں آخری نبی دی گل سنائی ہے تے انہوں نے تاجدار ختم نبوت دا نعرہ لایا ہے اے ہندے نے حاضر دماغ سامعین اللہ پاک علماء اہل سنت حفاظ و قرائے اہل سنت دا سایہ عاطفت اہل سنت دی عوام دے تا دیر سرات سلامت رکھے بہت شکریہ قاری صاحب قبلہ آپ آئے ہو آپ دی بڑی محبت اگلے جملے میں تواڈے ہی نام کرنا چاہواں گا بی بی خدیجہ نے آکھیا میسرہ بس کرو منو منزل مل گئی منو گوہر مراد مل گیا خزیمہ تمہیں بس کر نفیسہ بنت منیہ نو بلایا حضرات کچھ دیر گزر گئی سی قافلہ آن تو بعد تقریباً 2 یا 3 مہینے علماء نے لکھے نے حضرت بی بی خدیجہ الکبریٰ نے ارشاد فرمایا اے منیہ دی بیٹی نفیسہ میری سہیلی میں تینوں اپنا ہر دکھ سکھ دسنی ہے ویسے تے میں چونی سا ہن شادی نہ کرا لیکن ایس نوجوان دیاں عزتاں انہوں ملن والیاں برکتاں نے منوں مجبور کیتا ہے میں دوبارہ شادی واسطے ہاں کرا جا اے دے وارثاں نال جا کے گل کر رشتہ پیش کر میں نکاح کرنا چاہنی ہوں جناب نفیسہ بنت منیہ حضرت بی بی خدیجہ الکبریٰ دا پیغام لے کے سرکار دے کول آ گئیاں نبی پاک علیہ السلام نو پوچھیا سونے محمد اگر کوئی بی بی توڑنل شادی کرنا چاہے کرو گے سرکار نے مسکرا کے فرمایا کرانگا میری عمر ہو گئی ہے لیکن میرے کلہجے انہیں پیسے نہیں کہ میں اپنی بیوی دا خیال رکھ سکا شادی دا بندوبست کر سکا اگوں بنت منیہ مسکرا کے کہندیاں نے تے جیڑی تواڈے لڑ لگنی ہے اگر سارے خرچے وہ آپ چکن لی تیار ہو جائے جے وہ اپنا مال جان عزت آبرو سارا کچھ توڑے حوالے کرے تانوں اپنی جان دا سائیں سمجھے تے پھر سرکار نے فرمایا کون ہے اخی خدیجہ الکبریٰ مالکہ عرب جناب نبی کریم نے فرمایا میں نے سوچن دا وقت دیتا جائے جناب حضرت ابو طالب نل حضرت آتکہ نل دیگر آپ دے چچاوان نل تایان نل مشورہ ہویا پھوپیاں نل مشورہ ہویا حضرات چونکہ میں اس عنوان تے خطاب کر چکی ہیں میں ڈیٹیل وچ نہیں جاندا نبی پاک علیہ السلام دا نکاح ہو گیا ایک روایت دے مطابق 20 اونٹ اور دوسری روایت دے مطابق 12 اوقیہ سونا حق مہر قرار دیتا گیا حق مہر طے کیتا گیا اور بی بی خدیجہ الکبریٰ نو حضور دے نکاح وچ دے دیتا گیا ورقہ بن نوفل نے خطبہ پڑھیا سرکار نبی کریم علیہ السلام دے چچا ابو طالب نے خطبہ پڑھیا بی بی خدیجہ دے چچا عمر بن اسد نے خطبہ پڑھیا حضرات گرامی صدقے جاواں پھر سرکار جدو بی بی خدیجہ نو لے کے اپنے کار آ گئے یا بی بی خدیجہ دے کار وچ رہائش رکھنی شروع کر دیتی مختلف روایات نے نبی کریم نے بھی خطبہ دیتا خطبہ کنو کہندے ہو اللہ دی تعریف نو مستدرک للحاکم وچ موجود ہے سرکار ایک دن بیٹھے بیٹھے مسکرا پے فرمایا الحمدللہ الذی زوجنی خدیجہ تمام تعریفاں اللہ واسطے جن میرا نکاح خدیجہ نال خدیجہ دا نکاح میرے نال کیتا ہے
صدقے جاواں ساری عمر حضور دی تابعداری کیتی 25 سال زندگی دے شب و روز حضور دے نال گزارے سرکار واسطے ہر ویلے جان مال قربان کیتا میں گل کولوں کراں زبان سڑ جائے میری میں تینوں نبی پاک علیہ السلام دی سیرت دیاں کتاباں دی سیر کراواں گا اے جڑی گل پڑھن لگا انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا زندگی چ کئیاں بندیاں نے گل پہلی مرتبہ سننی ہے امام اجل امام ابن سعد علیہ الرحمہ دی کتاب الطبقات الکبری جنوں الطبقات الکبیر بھی کیا جاندا ہے قاہرہ تو 11 جلداں وچ چھپی ہوئی اس کتاب دی جلد نمبر 1 پیج نمبر 93 اتے موجود ہے نبی کریم علیہ السلام دا جدوں بی بی خدیجہ نال نکاح ہویا مکے وچ رہائش اختیار کیتے گئے ایک دہاڑے سرکار مسجد حرام وچ بیٹھے ہوئے نے ایک مائی آ گئی سرکار نے اس مائی نو ویکھیا تے سرکار بابا جی اٹھ کے کھلو گئے نبی پاک نے استقبال کیتا فرمایا لوگو جان دے ہوئے مائی کون ہے تواڈے نبی محمد نو دودھ پلان والی حلیمہ سعدیہ ہے اونچی آواز میں اے اماں حلیمہ سعدیہ جے نبی پاک نے اپنے سامنے بٹھایا تقریر چھڑ کے قبلہ ایک گل ہور سناواں اپنیاں ماواں دا ادب کریا کرو سرکار نے دودھ پلان والی مائی دا ادب کیتا ہے جن نے جنم دیتا ہے اس مائی دا کتنا پیار حضور دے دل وچ ہوے گا سنن ابی داؤد شریف وچ روایت موجود ہے ان ابی طفیل الغنوی رضی اللہ تعالی عنہ قال كنت جالسا مع النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اذ اقبلت امرأة فبسط النبي رداءه حتى قعدت عليه فلما ذهبت قيل هذه أردأت النبي أو كما قال توجہ نال سنیو جدوں حضور ہجرت کر کے مدینے وچ آئے سن مسجد نبوی وچ بیٹھے سن سرکار دا صحابی ابو طفیل غنوی کہندا ہے ایک مائی حضور دی بارگاہ وچ آئی سرکار اٹھ کے کھلوئے فبسط النبي رداءه نبی پاک نے بابا جی اپنی چادر اٹھائی اپنے موڈے تو اینج کر کے چاڑ کے اس مائی دے پیراں وچ بچھا دیتی حتی قعدت علیہ اور مائی چادر تے اٹھے بیٹھ گئی اور چادر کیڑی ہے اور جدے تذکر رب قرآن وچ پیا کر دے یا ایوہ المزمل یا ایوہ المدثر مائی دے پیراں تھلے حضور دی چادر اٹھے بیٹھ گئی گلہ کر دی رہی فلما ذہبت جدوں حضور نے تحفے تحائف دے کے مائی نے رخصت کیتا چلی گئے صحابہ چچے میں گوئیاں ہو رہیاں نے کوئی کہندہ لگتا ہے یار آسمانہ تو آئی ہے کوئی کہندہ یار ایڈی خوش نصیب مائی لگتا ہے عالم لہو تو ملکوت وچوں آئی ہے ایک بندہ کہندہ ہے چپ کرو تو آنو نہیں پتا اے آسمانوں نہیں آئی اے عالم لہو تو ملکوت اور روحانیت وچوں نہیں آئی اس مائی نو میں جاننا ساڈے آقا نو دودھ پلان والی دائی مائی حلیمہ ہے میرے دوستو اماں حلیمہ سعدیہ مکے وچ حضور دے سامنے بیٹھیاں ہویاں لے سرکار نے ہتھاں وچ ہاتھ دتے نے کدی حضور جناب حلیمہ سعدیہ دا متھا چم دے نے کدی حلیمہ سعدیہ حضور دا متھا چم دیا نے فرمایا نہیں اماں سناؤ میری بہن شیمہ دا کی حال ہے بہناں نال پیار کریا گئے نبی پاک علیہ السلام نے اپنی بہن شیمہ نال پیار کر کے دسیا ہے بہناں پیار دے لائق ہوندیاں نے سرکار کائنات نے فرمایا اماں حلیمہ اے دسو میرے بھائی رضائی بھائی دا کی حال ہے جڑا میرے نال بکریاں چران واسطے جاندا ہوندا سی وہ پترا او بھی ٹھیک ہے اماں میرے رضائی باپ تواڈے سرتاج جناب حارث دا کی حال ہے وہ پترا او بھی ٹھیک ہے نہیں اماں سناؤ ہر طرح خیریت مال مویشی ٹھیک ہے جناب حلیمہ سعدیہ دی ہچکی بند گئی رو کے کہنیاں نے سونے آمن دس دی پر جے تو پوچھے آئے تے دسنا پینا ہے کہت ایسا پہ آئے بکریاں مر گئیاں گاواں مر گئیاں اونٹنیاں تے اونٹ مر گئے حضور بھکھے ساڑھے کل تے دودھ پین جوگی بھی بکری کوئی نہیں سرکار کائنات نے متھا چمیا فرمایا اماں کچھ دیر انتظار کرو میں ہونے آیا سرکار کا شانہ رسالت والٹر پہ کر گئے فرمایا خدیجہ جی سونیا حکم ہوئے فرمایا جاننی ہے بار کون مائی آئی ہے اے تیرے سرتاج محمد نے دودھ پلان والی مائی حلیمہ سعدیہ ہے میں دیاں نیکیاں پلا کے بھی نہیں پول سکتا اے اوئی مائی ہے جڑی اپنے بچے نو دودھ بعد چ پلان دی سی پہلا تیرے دولے محمد نو پلان دی سی اے اوئی مائی
مائی ہے جڑی اپنے بچیاں نو روٹی بعد وچ دیندی سی پہلے تیرے سرتاج محمد نو دیندی سی اے اوہی مائی ہے جنہیں انگلی پھڑ کے تیرے محمد نو ویڑے وچ ٹورنا نالے لوریاں سنانیاں جنہیں ہر ویلے پیار دا اظہار کرنا عرض کیتا حضور چاندے کی یو کہنا کی چاندے ہو فرمایا آج میری ماں مجبور ہو کے آئی ہے او دے قبیلے چو دے علاقے چو قحط سالی ہے او دیاں بکریاں مر گئیاں اونٹ مر گئے ڈاچیاں مر گئیاں سونیاں تسی حکم کرو فرمایا خدیجہ میرے کل تے اجے کچھ بھی نہیں تیرے کل سب کچھ ہے جے چاہمیں بنو ہاشم نل نیکیاں کرنی ہے قریش نل نیکیاں کرنی ہے بنو اسد نل نیکیاں کرنی ہے میری ماں مجبور ہو کے آئی ہے انہوں اسی خالی نہ ٹوریے خدیجہ نے سرکار دا ہاتھ پھڑیا تے چمیا رو کے کہندیاں نے حضور بس کرو جو کچھ میرا ہے وہ کچھ تہاڈا ہے ساڈے باڑے وچ اس ویلے 40 بکریاں تے ایک اونٹے سارے دے سارے ڈنگر بی بی حلیمہ سعدیہ نو دے دے وا کیونکہ حلیمہ صرف محمد دی ماں نہیں خدیجہ بنت خویلد دی بھی ماں بہت شکریہ میرے پتروں میرے مریدوں میرے دوستوں میرے بزرگوں اللہ تو انہوں سلامت رکھے میں پچھلے جمعے دی ویڈیو اپنی آنکھاں نال ویکھی بار دے بندے رو رہے سن بی بی فاطمہ زہرا دا ذکر سن کے بڑے ہی چنگے لوگ تسی اگر میں تو انہوں کدی دبکہ ماراں تے برداشت کر لیا کرو میرا دبکہ بھی محبت دا اظہار ہندہ ہے میرے دوستو اللہ تو انہوں خوش رکھے میری زندگی بھی لاوے اپنے اپنے بچیاں دے سرہ تے سلامت رو بی بی خدیجہ نے 40 بکریاں تے اکلوتا اونٹ سارا کچھ بی بی حلیمہ سعدیہ نو دے کے ٹوریا اسی واسطے میں لکھی ہے زمانہ غم میں میرے مصطفیٰ پر زمانہ غم میں میرے مصطفیٰ پر زمانہ غم میں میرے مصطفیٰ پر عطائے ربانی ہے بی بی خدیجہ جنہوں سمجھ آئیے کہہ دیو عطائے ربانی ایک آواز نہ لمحہ جی دا نہ لینا ہے عطائے ربانی ہے بی بی خدیجہ مکے کی رانی سارے آندھی آواز آوے کرم کی نشانی اور جنہیں آسمان سے سلام آ رہے ہیں جو ثابت نہ کر کے جاما تو میں خطیب نہیں میں ثابت کروں گا اپنا شعر میں لکھی ہے جنہیں آسمان سے سلام آ رہے ہیں جنہیں آسمان سے سلام آ رہے ہیں جنہیں آسمان سے سلام آ رہے ہیں جڑا ایس شیر تے بھی نہ بولے ایس مصرے تے بھی میں سمجھاں گا انہوں بلانا بیکار ہے ادب نہ لو دکھلو اجازت لے کے اگلی تقریر کر دینی چاہی دیئے جسے آسمان سے سلام آ رہے ہیں وہ زینب کی نانی وہ زینب کی نانی ہیں بی بی خدیجہ جی بہت شکریہ وہ زینب کی نانی بہت مہربانی
بنی وہ زینب کی نا۔ میں اپنے شعر نو سچا ثابت کرن واسطے دلیل پیش کرن لگا وا۔ نبی پاک دا فرمود ہے خوشبودار پڑھ کے سناون لگا، کلیجے جو ٹھنڈ پاون لگا۔ صحیح البخاری کتاب المناقب وچ حدیث موجود ہے، ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال اتا جبریل النبی صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم فقال یا رسول اللہ علیک الصلاة والسلام هذه خدیجة قد اتت معها اناء فیہ ادام او طعام او شراب فاذا ہی اتتک فقرأ علیہ السلام من ربها ومنی وبشر ببیت فی الجنت من قصب لا صخب فیہ ولا نصب او کما حضرت جناب ابو ہریرہ تو روایت توجہ نل سننا، شارحین حدیث کہندے نے اس ویلے دا قصہ ہے اور جدو نبی کریم علیہ السلام بی بی خدیجہ دے ہاتھ دیاں پکیاں ہویاں روٹیاں پونے وچ بڑھ کے غار حراء وچ چلے جاندے سن، کئی دن کئی راتاں سرکار معتکف رہندے سن، صدقے جاواں رب کریم نل گلاں باتاں کردے رہندے سن۔ ادھروں جناب نبی کریم غار حراء وچ گئے نے، نبی کریم علیہ السلام اوتھے محو عبادت نے، بابا جی درو اماں خدیجۃ الکبریٰ نے ہاتھ نال روٹیاں بنائیاں، سالن بنایا تے پونے وچ بن کے جدو رکھیا نا تشت وچ کھان پین والیاں چیزاں رکھ کے تے ٹریاں۔ ادھروں جناب جبریل امین حضور دی بارگاہ وچ کہندے نے ہادی خدیجہ، سونیاں اے بی بی خدیجہ جے۔ اچھا چھوٹی جی ایک گل میں اور کرنی چاہنا، اے تے نبی پاک علیہ السلام نو جناب جبریل پہ دس دے نا، تے جبریل نو کنے دسیا ہے بی بی خدیجہ ہے؟ جبریل عالم الغیب والشہادہ، رب دا فرستادہ فرشتہ ہے، سب کچھ جاندہ ہے اللہ دے اذن نال، اللہ دے حکم نال، لیکن سرکار نے بی بی خدیجہ دا تعارف خود جبریل نو کنہ لفظاں چ کرایا۔ تاریخ مدینہ دمشق وچ موجود ہے، ساری تقریر بھلا دے ویو بیلیو اے گل یاد رکھ کے لے جائیو، جتھے تک اے گل نو یاد کردے رہو گے، تیاں پتراں نو، بیوی بچیاں نو، ماں باپ نو، یاراں دوستاں نو، کولیگز نو، کلاس فیلوز نو سناندے رہو گے، آپ بھی مزہ لیندے رہو گے تے انہاں نو بھی دیندے رہو گے۔ ہاں ابن عمر کہندے نے نزل جبریل علی النبی، ایک دیاڑے جبریل حضور دی بارگاہ چ نازل ہویا تے نبی پاک علیہ السلام نال گلاں باتاں کرن لگ پیا۔ جاءت خدیجہ تو، ادھروں اماں خدیجہ آ گئیاں، ادھروں اماں خدیجہ آ گئیاں۔ ویسے آج ماشاءاللہ بادل بھی نے تے ٹھنڈا تے سونا تے مٹھا موسم ہے، میں بھی خوشگوار موڈ وچاں تے تواڈے چہرے دی مسکراہٹ بھی غمازی کر رہی ہے کہ تنگ تسی بھی نہیں بیٹھے۔ سبحان اللہ اچھی آواز نال اے گل سن کے ویسے ہی انشاءاللہ تواڈی روح ٹھنڈی ہو جائے گی، روح ٹھنڈی ہو جائے گی۔ نبی پاک علیہ السلام دی بارگاہ خدیجۃ الکبریٰ آئیاں نا تے جناب جبریل سب کچھ جانن دے باوجود پوچھ دینے من ہادی، سونیا بی بی کون ہے؟ حالانکہ جبریل جاندہ ہے پر حضرت بی بی خدیجہ دی تعریف سرکار دے منہ تو سننا چاہندہ ہے تے سرکار نے مسکرا کے فرمایا ایدہ پوچھنا ہے ہادی صدیقۃ امتی، اے میری امت دی صدیقہ ہے۔ پتہ چلیا صدیقہ امت مصطفیٰ اے والا لقب بی بی خدیجہ نو اللہ پاک نے زبان مصطفیٰ وچوں عنایت فرمایا ہے۔ نبی پاک علیہ السلام غار حراء وچ نے جبریل امین حضور دے کول نے ادھروں اماں خدیجۃ الکبریٰ روٹیاں پکا کے سالن بنا کے جدوں لے کے آئیاں نے نا حضرات غار حراء دے دہانے دے باہر نے تے جناب جبریل امین اگوں مسکرا کے کہنے توجہ میرے ول انشاءاللہ قاری صاحب صحیح کر لیں گے۔ جناب جبریل امین قدم چم کے کہندے نے ہاذی خدیجۃ، سونے اللہ دیا محبوبہ اے بی بی خدیجہ بنت خویلد آئیاں نے قد اتت معہا
इनाउन इन्हां दे हाथ विच एक वड्डा सारा बर्तन है फीही इदामुन जिहदे हाथ विच इन्हां दे हाथ दा बनाया होया इन्हां दे हाथ दा बनाया होया सालन है उस तश्त विच जिहड़ा इन्हां दे हाथ विच उस तश्तरी अंदर उस बर्तन अंदर इन्हां दा बीबी साहिबा दा हथी बनाया होया सालन है ऐ मैं अपनी उम्मत दियां अपने अपनी मिल्लत दियां अपने अपने नबी दी उम्मत दियां बीबियां नु बहु बेटियां नु मामा बहना नु कहना चाहांगा उम्मत मुस्लिमा दी पाक बाज बीबियो शोहर वास्ते खाना तैयार करन लगो ते कदी भी दिल सोड़ा ना पैण दिओ कि जी असी भी इंसान क्यों पकाइए ये भी ते सोचिया करो भी ते बेचारा अल्लाह दा बंदा इंसान है रातां नु धक्के खांदा फिरदा है तेरे वास्ते दिनां नु धक्के खांदा फिरदा है तेरे वास्ते तेरे ते अपने बच्चियां वास्ते ओ मेरे दोस्तों ओ बीबियां जड़ियां कहंदियां ने जी हम शोहर के लिए खाना गर्म नहीं करेंगी फिर उन्हां नु ही देखो वड्डे सारे रेस्टोरेंट ते कुक लगियां हुंदियां ने उत्थे टके टके दे बंदे वास्ते सालन गर्म कर रही हुंदियां ने रोटियां सर्व कर रही हुंदियां ने ओ टके टके दे बेगाने बंदियां नु रोटी देनी मुनासिब है कि जेड़ा दिन रात तेरे सोने कपड़ियां वास्ते तेरे मेकअप वास्ते तेरी इज्जत वास्ते रुलदा फिरदा है अपने सिर दे ताज वास्ते सालन गर्म करना चंगा है गल सुभान अल्लाह वाली सी जे मेरी मिल्लत दी बेटी मेरी मिल्लत दी बहू मेरी मिल्लत दी मां ते मेरी मिल्लत दी बहन धी रानियों मैं कहांगा अपने शोहर दी हमेशा ताबेदारी करो अपने शोहर नाल हमेशा वफा करो ओदी इज्जत दी रखवाली करो ओदे माल जान दी आबरू दी दुआ करो ओ औरतां चंगियां हुंदियां ने जड़ियां अपने शोहरां नाल वफा करदियां ने ते शोहर भी ओ चंगे जड़े बीवियां नु छड़ के बाहर अंदर मुंह ना मारदे फिरन जड़े हर दुख सुख अपनी बीवी नल करन जड़े हर लम्हे अपनी बीवी दा हाथ फड़ के जिंदगी दी दौड़ विच उन्हां ना लेके टुरन नाले आप इज्जत करन नाले मेकियां ते सौहरियां विच उन्हां दी इज्जत करावन नबी पाक वास्ते हथी सालन बना के ले आंदा बीबी खदीजा ने ते बाबा जी फिर मैनू ये गल कहण दी इजाजत दिओ कि अपने शोहर वास्ते हथी सालन बना के ले आना अम्मा खदीजा दी सुन्नत है गल सुभान अल्लाह वाली जे हज़रात गिरामी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आप दियां बीबियां ने हुजूर नबी करीम अलैहिस्सलाम दी ताबेदारी की थी और मैं तुहानू एक गल करा कि मैं जो जुमे ते गल कहंदा ना बीबियां नू खामदां दी ताबेदारी करनी चाहिए कि तुहाडा दिल बिल्लियां उछलदा है शाह साहब दा वोट साडे नाल है लेकिन मैं तेनू ये भी कहना चाहना जे अपनी बीवी नू अपनी ताबेदार रखदा है ते जिद्दन अपनी बेटी नू अपनी भैन नू विआह के तोरे ओनू भी ये मत दे ओनू भी सबक दे अपने शोहर की खिदमत करनी है ये ना कमी तू आडा लालमी तेरा वीर वेख लवेगा ये ना कमी तू मारी सस दे मुंह ते चपेड़ तेरा प्यो वेख लेगा ना तियां नू चंगियां मत्तां दई दियां ने तियां नू ते भैणां नू अच्छा सबक पढ़ा के तोरी दे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे दीवाने हो पिछले जमाने च सुनिया जे ना ए लोग कहंदे सन धीए अज तैनू टोर रहे हैं तेरा जनाजा ही उस घर चों निकले दा मतलब कोई गलत नहीं सी हुंदा एदा मतलब हुंदा सी धी राणीए अपने खामन की बेअदबी नहीं करनी अपनी सस नू अपनी मां तरह खिदमत के काबिल समझना है अपने ससुर नू अपने बाप की जगह ते रख के इज्जत के काबिल समझना है उथों कदी भी नहीं निकलना उथों इज्जत नाल तेरा जनाजा ही निकले उन्हां दे हमेशा अख दे विच वसे उन्हां दे दिलां च वसे हज़रात अल्लाह साडियां बहु बेटियां नू अच्छी तौफीक अता फरमाए बीबी खदीजा जदों हुजूर वास्ते खाना बना के लेके आईयां गारे हिरा दे दिहाने ते पहुंचियां जनाबे जिबरील मुस्कुरा के कहंदे ने हुजूर बीबी खदीजा आईयां ने इन्हां दे हाथ विच एक वड्डा बर्तन है बर्तन दे अंदर इन्हां ने जेड़ा सालन तुहाडे लई बनाया है ओ सालन फीही तामुन औ शराबुन कुछ खाण वालियां चीज़ां कुछ मशरूब यानी पीण वालियां चीज़ां हुजूर फइदा हिया अततका फकरा अलैहा सलाम मिन रब्बिहा जदों ए खाना तुहाडे सामने लिया के रख देण इन्हां नू इन्हां दे रब दा सलाम दे दियो जिन्हें आ रहे हैं सलाम आसमां से जिन्हें आसमां से सलाम आ रहे हैं वो
وہ زینب کی نانی ہیں بی بی خدیجہ سارے نے کہنے وہ زینب کی نانی جا وہ زینب کی نانی تے جبریل مسکرا کے کہندے حضور صرف اللہ دا سلام نہیں منی میں نوکر دا سلام نہیں کہہ صرف اللہ دا سلام نہیں نمانے میرے نوکر دا میں نوکر دا سلام نہیں کہہ دے وے نبی پاک علیہ السلام دی بارگاہ چ جبریل امین قدم چوم کے عرض کر دے حضور نلے اللہ دا سلام پیش کریو نلے میں نوکر دا سلام پیش کریو وبشر ببیت فی الجنت من قصب نلے انہاں نو خوشخبری دے دے وہ اللہ نے تواڈے واسطے موتیاں دا محل جنت وچ تیار کر رکھے آئے لا صخب فیہ ولا نصب جس محل دے اندر کوئی شور نہیں ہوئے گا کوئی غوغا نہیں ہوئے گا کوئی غول نہیں ہوئے گا اور جس محل دے اندر خاموشی ہی خاموشی سکون ہی سکون تکلیف نہیں ہوئے گی چین ہی چین تمانیت اطمینان ہی اطمینان ہوئے گا حضرات گرامی اے روایت تسی سنیے بلکہ ایک اور گل سنیو ذرا اے جڑی حدیث مبارکہ پڑھن لگا الدر المنصور فی التفسیر بالمأثور دے اندر موجود ہے سرکار فرماندے نے معراج دی رات جدوں میں جنت دی سیر کر رہا سا میں نہر کوثر تے گیا جدا پانی کستوری نالوں خوشبودار برف نالوں ٹھنڈا شہد نالوں مٹھا سی میں ویکھیا جنت دی نہر کوثر دے کناریاں اتے اچے اچے موتیاں دے خولدار موتیاں دے بنے ہوئے گنبد نے علامہ سیوطی لکھ دے نہیں انہاں گنبداں وچ کی ہوئے گا نبی پاک دی ازواج مطہرات دے حجرے ہونگے حضرات گرامی اپنا شعر سچا ثابت کرنے واسطے ایک اور روایت پڑھن لگا امام احمد ابن شعیب النسائی علیہ الرحمہ دی کتاب السنن القبرہ وچ حدیث پاک موجود ہے ان انس ابن مالک رضی اللہ تعالی عنہ قال جاء جبریل الى النبی صلی اللہ علیہ وآلہ وسلم وعندہ خدیجہ سلام اللہ تعالی علیہا فقال ان اللہ یقرئ خدیجہ السلام فقالت ان اللہ هو السلام وعلى جبریل السلام وعلیک السلام ورحمت اللہ وبرکاتہ او کما قال اے جڑے بندیاں نے ہاتھ چوک کے باہروں سبحان اللہ کہی اللہ کرے تو اڈے ہتھاں نو کدی فالج نہ ہوئے بہت مہربانی میرے دوستو نبی پاک علیہ السلام دی بارگاہ چ جبریل امین آیا اور شعر دوبارہ پڑھنا ہے پہلے روایت سن لو سرکار دی بارگاہ چ اماں خدیجہ بیٹھیاں ہوئیاں نے سرکار کائنات نو مخاطب کر کے جبریل کہندے ان اللہ یقرئ خدیجہ السلام سونیاں بی بی خدیجہ نو اللہ سلام کہہ رہا ہے نبی پاک نے مخاطب کیتا فرمایا خدیجہ جی آقا حکم ہوئے فرمایا جبریل سلام لے کے آیا تیرے واسطے اللہ دا حضور میرے واسطے فرمایا ہاں تیرے واسطے ہن جناب اما خدیجہ دا علم ویکھی جان دیاں نے کوئی سلام بھیجے تے جواب چنو سلام بھیجی دے پر اللہ نو سلام نہیں بھیجی دا کیونکہ سلام دعا اللہ دعاواں دا محتاج نہیں وہ تے دعاواں قبول کرنے والی ذات ہے وہ تے مجیب الدعوات ساڈیاں دعاواں قبول کرنے والی ہستی ہے اللہ نو سلام نہیں کہی دا دعا نہیں دئی دے تے بی بی خدیجہ نے کی جواب اچ کیا کیا مسکرا کے کہہ دیا نے ان اللہ هو السلام بے شک اللہ سلام ہے السلام ہے سلامتی والا ہے سلامتیاں دین والا ہے اے سونے پیمبر تواڈے صدقے رب دا سلام آیا جبریل لے کے آیا وعلی جبریل السلام وعلیک السلام ورحمت اللہ وبرکاتہ سونیاں لے آن والے جبریل تے بھی میری طرفوں سلام تواڈے صدقے سلام خدا آیا میری طرفوں تواڈے تے بھی سلام نلے اللہ دیاں رحمتاں نلے اللہ دیاں برکتاں جنہیں آسمان سے سلام آ رہے ہیں جنہیں آسمان سے کیا بات ہے تواڈی جنہیں آسمان سے
آسمان سے سلام آ رہے ہیں، وہ زینب کی نانی خدیجہ، ایک آواز نال، وہ زینب کی نانی ہے بی بی خدیجہ، وہ زینب کی نانی خدیجہ مکے کی رانی، اسلام کی ہیں وہ خاتون اول۔ مستدرک للحاکم میں موجود ہے، پیر کے دن سرکار نے اماں خدیجہ کو دعوت اسلام دی اور انہوں نے قبول کی اور حضور کے ساتھ نماز ادا کی۔ پھر اگلا دن منگل کا آیا، سرکار نے مولا علی کو دعوت دین متین دی، انہوں نے قبول کی اور سرکار کے ساتھ نماز ادا کی۔ صدقے جامت آئیں تے میں کہہ رہا ہوں، اسلام کی ہیں وہ خاتون اول، اسلام کی ہیں وہ خاتون اول، حوا کی ثانی ہے بے بے۔ لمبیاں چوڑیاں تفصیلات نہیں جاندہ، ٹائم میرا مکی جا رہا ہے۔ اور تو سوچیں گا ثانی حوا تے بی بی مریم نو کیا جاندہ ہے، ہاشمی دا پتہ نہیں دماغ خراب ہو گیا ہے، اے بی بی خدیجہ نو حضرت اماں حوا دی ثانی کیا جاندہ ہے۔ اور دلیل بھی تے سننا میں کیوں ثانی حوا کیا ہے، کیونکہ حوا تو حضرت آدم دی نسل چلی ہے، بی بی خدیجہ تو محمد دی نسل۔ خیر ہوئے واہ واہ۔ بولیے حوا کی ثانی ہے بی بی خدیجہ، ایک آواز نال سینے دا زور لا کے اللہ تو اڈاج دا روزہ قبول فرمائے، مکے کی رانی واہ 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 واہ، کرم کی نشان ایجا کرم کی نشانی۔ اور میرا شیر اجڑا میں اگلا شیر پڑھن لگا ہے دیتے دلیل پیش کرن لگا۔ 25 سال اماں خدیجہ نے حضور نل گزارے، حضرت اماں عائشہ فرماندیاں نے بخاری شریف وچ لکھیا ہویا ہے، آپ فرماندیاں نے میں حضرت خدیجہ دی زیارت تے نہیں کی تھی، پر عالم تصور وچ انہاں نو ہمیشہ ویکھ دی رہیاں، کیونکہ حضور کولوں انہاں دا اکثر و بیشتر تذکرہ میں اپنے کناں دے نال سنیا ہے۔ سرکار نے ہر گل تے خدیجہ دی تعریف کرنی، حتیٰ کہ میں رشک کھانا میں کہنا حضور تانو اللہ پاک نے خوش سیرت بلند سیرت بیبیاں نو تواڈے نکاح وچ دیتا ہے۔ حضور کیا خدیجہ تانو بھلی نہیں؟ کیا خدیجہ دی کوئی ریس نہیں کر سکتا؟ کیا خدیجہ ورگی کوئی بھی نہیں؟ سرکار نے رونا تے فرمانا انہا کانت وکانت، ہاں ہاں خدیجہ دی جگہ کوئی لے ہی نہیں سکتا، خدیجہ بس خدیجہ سے۔ سرکار نے بکری ذبح کرنی، بکری دے ٹکڑے آزائے جسم علیحدہ علیحدہ کر کے سرکار نے اپنیاں کنیزاں تے غلاماں نو فرمانا او فلانی نکر تے گھارے خدیجہ دی سہیلی دا انہوں دے آو، فلانی نکر تے گھارے خدیجہ دی سہیلی دا انہوں ہے گوشت دے آو، تاکہ خدیجہ دیاں سہیلیاں دی عزت کریے، نلے عیسال ثواب ہو جائے گا، نلے خدیجہ دی روح خوش ہو جائے گا۔ ہن میرا شیر سنی، زندگی وچ پہلی مرتبہ ایس عنوان تے تو اے گل سنیں گا جڑی میں کہن لگا، کیونکہ میں اسی ہفتے ایک کلام لکھے ہے، ایک جگہ تے ہور ایک محفل چ پڑھیا تے دوسری مرتبہ تواڈے کول پڑھن لگا، جمعے تو بعد لکھیا سی، یعنی ایس ویک دے وچ سنی، جسے سن کے روتے ہیں سرکار عالم، بیوی نو پیر دی جتی کہن والیا تیری عقل دا علاج دنیا دے کسے ہسپتال چ نہیں، تینوں صرف اینی گل کہنا چاہواں گا، جسے سن کے روتے ہیں سرکار عالم، جسے سن کے روتے ہیں سرکار عالم،
وہ غم کی کہانی ہے بی بی خدیجہ. بہت شکریہ میرے بھائی. وہ غم کی کہانی وہ غم کی کہانی جا مکے کی رانی. کیڑی گل اماں خدیجہ دی سنا کے جاواں تے کیڑی نال لے کے جاواں. علامہ امام زبیر بن بکار الاسدی القریشی 3 صدی ہجری دے بہت بڑے محدث تے امام گزرے نے. آپ دی کتاب المنتخب فی کتاب ازواج النبی ایدے وچ انہاں نے بالترتیب ساری ازواج نبی دا ذکر کیتا ہے. سب تو پہلا ذکر خیر حضرت بی بی خدیجہ دا. اس باب وچ سب تو آخری حدیث پٹی چک تک چوم دے جاؤ گے اصغر صاحب. سب تو آخری حدیث مزہ آ جائے گا. میں حدیث دا ترجمہ نہیں پس منظر سناواں گا نال. ان عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا قالت اطعم رسول اللہ خدیجہ من عنب الجنہ او کما قال. او دعوت اسلامی دے جڑے سٹوڈنٹس بیٹھے ہو تسی سمجھ گئے پتر انہاں نوں سمجھان لگا وا. ایک دہاڑے بی بی خدیجہ دی طبیعت خراب ہے. نبی پاک دی گود وچ سر رکھیا ہویا ہے. فرمایا خدیجہ کچھ کھان نو دل کردہ ہے تے دسو منگوا دئیے. بی بی خدیجہ مسکرا کے کہندیاں نے انگور کھان نو دل کردہ ہے. ہن پورے مکے وچ کھجوراں دا انگوراں دا موسم کوئی نہیں سی. نبی کریم دا دریائے کرم جوش وچ آیا انج کر کے ہاتھ اوپر نو اٹھایا. جدوں تھلے کیتا ہرے ہرے پیلے پیلے انگوراں دا گچھا دستے نبوت دے اندر ہے. سرکار نے تشت وچ رکھیا توڑ توڑ کے بی بی خدیجہ نو کھلانے شروع کر دیتے. میری روحانی ماں خدیجہ دیا اکھاں وچ اتھرواں دے طوفان رو کے کہندیاں نے اللہ دے پیارے حبیب سمجھ نہیں آئی مکے وچ عرب وچ انگوراں دا موسم نے کتھوں آئے نے. فرمایا خدیجہ تیرا دل کیتا رب نے جنتی انگور بھیج دیتے ہیں. اعلان نبوت دا 10واں سال رمضان شریف دا مہینہ 5 10 یا تیسری روایت دے مطابق 11 تاریخ بی بی خدیجہ دا وصال دا ویلا قریب آ گیا. روضۃ الشہداء وچ گل لکھی ہوئی ہے حضور دی گود وچ اماں خدیجہ دا سارے. آپ اداس نے نبی پاک علیہ السلام نے اداسی ختم کرنے واسطے فرمایا خدیجہ کیوں اداس ہیں پریشان کیوں ہیں. لوکی جس جنت نو ترس دینے جنت مشتاقت اللہ کی وہ جنت تیرا اشتیاق رکھ دیئے. وہ جنت نو چاہے میرے وچ محمد دی زوجہ خدیجہ آ جاوے. خدیجہ پریشان کیوں ہے. اماں خدیجہ دی چیخ نکلی. فرمایا میری زینب دا خیال رکھو میری رقیہ دا خیال رکھو میری ام کلثوم دا خیال رکھو میری خاتون جنت بی بی فاطمہ دا خیال رکھو. تیاں ماما تو بغیر کنے کشت اٹھا دیا لے ایتے ہوتی جان سکتی ہے جڑی نکے ہوندیاں ماں دے دستے شفقت تو محروم ہو جاوے. ہر بندے نو پتہ نہیں ہوندہ انہا تیاں نلکی گزر دیا لے. میرے دوستو بی بی خدیجہ حضور دی گود وچنے نبی پاک علیہ السلام نے فرمایا خدیجہ اداس کیوں ہے. عرض کیتا حضور اداس کیوں نہ ہوا. اللہ دی جنت پاویں جڈی مرضی سونی ہے جتے تسی نہ ہوو گے پاویں جنت بھی ہووے دل نہیں جے لگنا دل نہیں جے لگنا. تفسیر ابن کثیر البدایہ والنہایہ تاریخ مدینہ دمشق تنہ تو علاوہ اور بھی کتاباں وچ موجود ہے. سرکار نے حضرت جناب بی بی خدیجہ دا دل مون واسطے انہاں دا غم غلط کرن واسطے انہاں دے چہرے دا تبسم دیکھن واسطے بابا جی بڑی خوبصورت گل لے کے آیا. آپ نے ارشاد فرمایا خدیجہ تو جنت وچ چلی ہے جنت وچ جائیں گی اپنیاں سونکڑاں نو میرا سلام کہہ دے بھی. نبی پاک دی گل سن
کہ حضرت میں سوکن سمجھان واسطے کہہ رہے ہیں ویسے اردو وچ لفظ ہوندا سوتن تے دے نال سمجھان واسطے کہہ رہے ہیں حضرات گرامی بی بی خدیجہ دے چہرے تے مسکراہٹ رقص کر گئی عرض کیتا سونیا کیڑیاں میریاں سوتنا جنت وچ اے تے تہاڈی محبت دی انتہا ہے تسی دوسری شادی کر سکدے سو عرب دا رواج بھی ہے مکے دے اکثر لوگ چار چار شادیاں کردے نے سونیا تہاڈے دین وچ بھی اجازت ہے پر تہاڈی محبت ہے تسی میرے نال 25 سال گزارے کسی اور بی بی نو میری سوتن بنا کے میرے ویڑے وچ نہیں لے آندا پر سونیا سمجھ نہیں آئی تسی کنا سوتنا دی گل پہ کردے ہو سرکار مسکرا پہ فرمایا حضرت موسیٰ دی بہن ام کلثوم یا کلثوم تے حضرت عیسیٰ نو جنم دین والی بی بی مریم تے ناپاک فرعون دی پاک بیوی آسیہ بنت مزاحم اے تینے میریاں بیویاں نے میرے رب نے جنت وچ میرے نال انہاں دا نکاح کر چھڑیا ہے حضرت بی بی خدیجہ الکبریٰ 60 سال دی عمر وچ با روایت دیگر 65 سال دی عمر وچ دنیا تو چلیاں گئیاں انا للہ و انا الیہ راجعون مستدرک وچ موجود ہے مقام حجون جنہوں اج جنت المعلا کیا جاندہ ہے بی بی خدیجہ دی قبر کھود دی گئی آپ نو ام فضل تے ام ایمن نے غسل دیتا نبی پاک علیہ السلام نو اجے چونکہ جنازے دی نماز دا حکم نہیں سی آیا جے قانون ہی نہیں سی آیا نہیں پڑی گئے جناب حضرت خدیجہ دی قبر وچ سرکار خود اترے اوے جیسے قبر وچ مصطفیٰ حبیب خدا اترے ہوئے بیٹے قبر نہیں رہی ہوئے گی جنت دے باغاں چوں باغ بن گئی ہوئے گی سرکار نے خود قبر وچ اتاریا اما خدیجہ الکبریٰ نو آپ نو سپرد خاک کر دیتا ادھروں آپ نو سپرد خاک کیتا ہوئے گا ادھروں جنت نے باواں کھول کے قاری ابراہیم صاحب استقبال خدیجہ کیتا ہوئے گا نبی پاک علیہ السلام نو ڈاڈے غم ملے اسی سال وچ 5 دن پہلے حضرت ابو طالب دا بھی وصال ہو گیا سی پھر 5 دن بعد بی بی خدیجہ ساتھ چھوڑ گئیاں سرکار نے اس سال دا نام ہی عام الحزن یعنی غم دا سال رکھ دیتا لو میرے دوستو تقریر میری مک گئی ایک باری میرا ساتھ دینا ہے تے کہنا ہے جنت بھی نازاں جسے پاک لوگو ہے جنت بھی نازاں جسے پاک لوگو ہے جنت بھی نازاں جسے پاک لوگو وہ جنت مکانی سب دی آواز آوے ہے بی بی خدیجہ کرم کی نشانی کرم کی نشانی ظہیر ان کی سیرت امر ہو گئی ہے قیامت تک جتھے جتھے بھی حضور تو مال جان لٹان والیاں دا نام آئے گا وچ سر فہرست بی بی خدیجہ الکبریٰ دا نام آئے گا قیامت تک جتھے جتھے عبادت گزار سجدے کرن والیاں رکوع کرن والیاں قیام پذیر بیبیاں دا نام آئے گا سر فہرست میری تے تیری روحانی ماں اما خدیجہ الکبریٰ دا نام آئے گا اور جتھے جتھے اسلام واسطے اپنے مال دے خزانے دے منہ کھولن والیاں بیبیاں دا نام آئے گا اولین صف وچ اما خدیجہ دا نام آئے گا ظہیر ان کی سیرت امر ہو گئی ہے ظہیر ان کی سیرت امر ہو گئی ہے خود گرچہ فانی ہے بی بی خدیجہ پتر بار جا ٹوپی والا بچہ بیٹھا چشمے والا بہت شکریہ دو میں ہاتھ اٹھا کے میرے کلام نو نہیں بی بی خدیجہ دے نام نو سلام کر رہے ہیں بہت شکریہ مکے کی رانی جا سینے دا زور لا کے کرم کی نشانی اے جا کرم کی نشانی
اگلے جمعۃ المبارک وقت تے تشریف لے آنا سیرت عائشہ صدیقہ سلام اللہ علیہا عنوان ہوئے گا. بہت شکریہ. ہنسدے وسدے رہو. آخر دعوانا ان الحمدللہ.